مسجد نبی دے بہر کھڑا ہوندا میں کو لکھا ہے مسجد نبی دے بہر کھڑا ہوندا تے ادھروں میری نظر پیندی دوویں بھرا حسن تے حسین دوہیں ہتھاں چ ہاتھ پا کے آندے تے جویں مسجد نبی دے کول پہنچ دے حسن حسین جُتیاں لاندے تے میں جُتیاں چک لیندا میں جُتیاں چک لیندہ اپنے سر تے رکھدا جُتیاں سنبھال کے رکھدا حسن حسین تو ہے نماز پڑھ دے نماز پڑھ کے جویں بہر آندے میں فوراں بھج کے آندا وال جُتیاں چیندا وال دوے شہزادہ نے پیراں چ پویندا وال حسن حسین نبی پاک کو دسیندے کہ نانا جی او فلانا دیوانہ ساڈا بڑا ادب کردا ہے فاطمہ نو پتہ چلدا او فلانا دیوانہ بڑا ادب کرتا ہے پھر نبی پاک میرے واسطے دعا کر دے مولا علی میرے واسطے دعا کر دے اماں فاطمہ دعا کر دی ایو میں کہہ رہا ہوں زہرا دی چھوڑی دینا چھوڑی دے چھوڑے چلا سہنے دا میرے اتے راضی کھلانا نبی دا زمانہ